ایک بندے والے آوانے ایک بندے دی موت اللہ دے فرشتے آ گئے نے اللہ دا پیغام لے کے آ گئے نے موت دا پیغام لے کے آ گئے نے جنت دے وچوں سونا لباس لے کے آ گئے نے اللہ دے فرشتے کی آندے نے یا ایتها النفس المطمئنہ ارجی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی نیک بندے دی موت نیک بندے دی موت اللہ دے فرشتے آ گئے نے آن کے کہندے او نیک روح اپنے جسم دے وچوں باہر آ جا نیک بندے دی روح نکل رہی ہے کائنات دے امام نے فرمایا ہائے ہائے کائنات دے امام نے فرمایا اس طرح کر کے جویں مشک پانی دی ایدا منہ کھول دتا جائے تے جویں آسانی دے نال پانی نکل جاندا ہے ایویں آسانی دے نال نیک بندے دی روح نکل جاندی ہے سونے لباس دے اندر اس طرح کر کے روح نو لپیٹ دتا گیا ہے لپیٹ کر کے آسمان والا روح جا رہی ہے اور شام کوٹیا گرد و نواز تو تشریف لے آنے والے قرآن دیا پروانے آؤ اے روح جدو نیک بندے دی نکل دیئے نا اس طرح خوشبواں پھیل دیا نے اللہ دیا مخلوقاں اے روح نو جناب اس دی خوشبو جڑی ہوئے او سنگ دیا نے تے راضی ہوندیاں جا رہی نے خوش ہوندیاں جا رہی نے اللہ اکبر کبیرہ اے خوشبو کا دیئے اور میاں تہجد دی خوشبو پھیل رہی ہے اے خوشبو کا دیئے اور میاں تیریاں پنج نمازاں دی خوشبو پھیل رہی ہے اے تیرے نفلاں دی خوشبو پھیل رہی ہے اللہ اکبر کبیرہ منو رب محمد دی قسم ہے اور تو نیکی کر یار تیری ایک بھی نیکی رب نو پسند آ گئی تیری قبر دی رات پہلی سونی بن جائے گی میرے اور تو سانے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام تشریف فرمانے ایک بندہ آیا چلدا چلدا بدو تے عربی پینڈو جا بندہ آیا آن کے کہنے لگا اللہ دے پیغمبر مینوں کلمہ پڑھا کے مسلمان کرو نا مسلمان ہو گیا دین اسلام دیاں شرطاں دسو میں کرنا کی ہے حضور علیہ السلام نے فرمایا 5 وقت دی نماز پڑھیا کر اللہ مال دے وچ زکات دینی ہے اللہ مال دے وچ حج کرنا ہے دی موٹیاں موٹیاں گلاں جڑیاں فردی گلاں سن نبی پاک نے دسیاں اے بندہ کہندا اللہ دے پیغمبر اور میں کی کرنا ہے حضور علیہ السلام نے فرمایا اوے فرضی کم کرن تو بعد اللہ تینوں توفیق دے تے نفل بھی کریا کریں نفل بھی پڑھیا کریں نفلی روزے رکھیا کری تے نفل بھی پڑھیا کریں اے کہن لگا اللہ دے پیغمبر میں انو اللہ دی قسم ہے جدے قبضے دے اندر میری جان ہے میں فرضی کم کراں گا نفل میں پڑھنے کوئی نہیں تے فرض میں چھڑنے کوئی نہیں نفل میں پڑھنے کوئی نہیں تے فرض میں چھڑنے کوئی نہیں اجے نفل بھی نہیں پڑھے اجے فرض بھی نہیں پڑھے کلمہ پڑھے ہے رب نال وعدہ کر لیا تے ٹر پیا اس طرح کر کے جا رہا ہے حضور علیہ السلام دیاں نظراں پیاریاں ویکھ رہے نے میرے آقا اے دی اسواری جڑی ہے اس طرح کر کے بیل دے اندر اے دی اسواری دا پیر آ گیا اس طرح کر کے اپنی اسواری تو تھلے ڈگ گیا تے گردن پلے گردن ٹوٹ گئی ہے ایتھے جگہ تے شہید ہو گیا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے لب کھولے میرے آقا فرماتے ہیں میرے صحابہ دنیا دے اندر کسے بندے نے جنتی بندہ ویکھنا ہے اے میرا صحابی جنتی روح ہے اجے نمازاں کوئی نہیں پڑھیاں اجے نفل کوئی نہیں پڑھے اللہ اکبر کبیرہ ایک دن دا وقت ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور تشریف فرمانے ایک جنازہ آ گیا آقا فرماندے نے جنازہ لے آؤ پڑھایا میرے آقا جنازہ پڑھان واسطے تیار ہو گئے نبی پاک دا ایک پروانہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جلالی طبیعت دے آدمی کہنے لگے اللہ دے پیغمبر ایک گنہگار تے سیاکار تے خطاکار پاپی بندہ دا جنازہ نہ پڑھایا جائے حضور دا جنازہ نہ پڑھایا جائے ایک گنہگار بندہ ہے صدقے جاواں ساڈیاں نظراں تے لوکاں دے عیباں وال اسی رشتہ داریاں توڑ دینے لوکاں دے عیب ٹٹول کے میرے ماموں دے اے گناہ نے میرے چاچو دے اے گناہ نے میرا تایا ایویں دا ہے میرا امام ایویں دا ہے میرا مولوی دے اندر اے غلطیاں میرے مقتدیاں دے اندر اے اللہ دا واسطہ جے لوکاں دے عیب نہ ٹٹولیا کر اللہ دا واسطہ ہی لوکاں دے عیب نہ لبیا کر نیکیاں لوکاں دیاں لبیا کر تے نیکیاں بیان کریا کر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دیاں نظراں لوکاں دیاں نیکیاں ول ہویا کردیاں سن میرے مصطفیٰ دیاں نظراں لوکاں دے عیباں ول نہیں ہویا کردیاں
لگیاں سن میرے مصطفیٰ دیاں نظرہ اٹھیاں آقا فرماندے نے میرے صحابہ اس بندے دی نیکی کسے نو کوئی یاد ہووے اللہ دے پیغمبر ایک بندہ بولیا کہن لگا حضور دی ایک نیکی یاد ہے انہیں ایک رات اللہ دے دین دے مجاہداں دا پیرا دیندیاں گزاری سی اللہ اکبر کبھی اے دا مطلب اے نہیں تو ایک نیکی کرے تے دوبارہ نیکی کرن دا تینوں پتہ ہی کوئی نہیں دوبارہ نیکی کرن دا شوق ہی کوئی نہیں دوبارہ نیکی تو تے بس آزاد ہو گئے نہیں اللہ نو پتہ نہیں کیڑی نیکی پسند آونی ہے اللہ نے پتہ نہیں کیڑی نیکی تیری قبول کر کے بیڑے پار کرنے نے پتہ نہیں کیڑی نماز رب نو پسند آونی ہے کیڑا سجدہ رب نو پسند آونا ہے اللہ اکبر حضور انہیں ایک رات اللہ دے دین دا مجاہداں دا پیرا دیندیاں گزار دیتی میرے مصطفیٰ نے جنازہ پڑھایا قبر دے اندر لا دلایا قبر دی پہلی رات ایک نیکی کر کے جا رہا ہے ایک نیکی کر کے جا رہا ہے پہلی رات قبر دی کنی سونی بن گئی میرے آقا علیہ السلام نے اس طرح کر کے جنازہ پڑھا کے لا دلا کے قبر دے اتے مٹیاں پا کے اتے دعاواں کیتیاں نے اس طرح کر کے میرے آقا نالے دعا کر رہے نے نالے آقا فرماندے نے قبر والیا اے جڑے لوگ جڑے تیرا جنازہ پڑھنے واسطے آئے نے اے تینوں گنہگار تے سیاہکار تے خطاکار پاپی سمجھ دے سن لیکن میں اللہ دا سچا نبی جڑا اللہ دی مرضی تو بغیر بول دے کوئی نہیں میں اللہ دی مرضی دے نال بول رہا ہاں اللہ اکبر اوے اللہ دے بندیا او تیری ایک رات جڑی اللہ دے دین دے مجاہداں دا پیرا دیندیاں گزری ہے اللہ پاک نے او ایک رات لکھے لا کے تیری ساری زندگی دے گناہ معاف کر کے تیری قبر دی پہلی رات روشن کر دیتی ہے اللہ اللہ بڑا لمبا مضمون سی انشاءاللہ پھر کدی ٹائم ختم ہو گیا ہے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الہاکم التکاثر حتی زرتم المکابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم